ہاں جی، السلام علیکم۔ ویکھو میرے بھرا تے میرے سجن تے بیلی متر جناب، اج ہوئے ڈیرے کٹھے۔ آہ احمد ویر آ گیا، آہ میرا حمزہ ویر سعودیہ توں آیا۔ تے سوچیا اج بارش ہو رہی سی ہلکی ہلکی تے بڑا مزہ آؤن ڈیا سی۔ احمد نوں ایہنے پیسے دے دتے بھئی جا روٹیاں لے کے آ۔ تے عمران کھوکھر صاحب جناب بڑے ہی اچھے انسان نیں تے دل دے وی بڑے صاف نیں۔ آہ احمد ویر چمچہ پھیر رہیا۔ ڈنگر وی بارش انجوائے کردے نیں پئے تے ساڈے نال ایتھے ڈیرے اسیں سوچیا اج کوئی ماحول شول بنان دا۔ ساجد ویر آ گیا پنڈوں، اوہنے آکھیا بھئی گوشت توں پہلاں پھٹاں لازمی کھانا۔ جناب اوہناں اپنے ہتھ نال کٹ کے پھڑائیاں۔ اج مینوں پھڑا رہے نیں، اگے آ گئے ملک صاحب۔ اگے جناب علی طاہر چیمہ صاحب بیٹھے نیں جناب۔ ایہہ نہاندے سن پئے باہر، اک تے بارش چ نہان ڈئے نیں، بارش بڑی ہون ڈئی جی۔ تے کئی پچھدے نیں، کئیاں بندیاں توں پچھے ہٹ گیا، ہن اوہناں نوں منہ نہیں لاندا۔ میں اوہناں نال نس نس کیوں نہیں دیر رلدا رہیا، جنی دیر اوہناں دی اصلیت تے اوقات دا مینوں پتہ نہیں لگا۔ جدوں اوہناں دی اوقات کھل کے سامنے آ گئی تے اوہناں توں میں پچھے ہٹ گیا، کیونکہ منافقاں دے نال زیادہ دیر نہیں رہیا۔ بارش ودھ گئی، اوہدی وجہ توں اتے پلی پا تی۔ تے جناب اج ماحول بڑا ہی پیارا بنیا سی۔ تے فیر نالے جدوں چار سجن بیلی اکٹھے ہو جان، فیر تہانوں پتہ فیر زندگی اک خوبصورت بن جاندی جے۔